اگرچہ اندازِ بیاں شوخ نہیں ہے، کاش کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اگر تسی کسے بیٹی دے باپ ہو نا تے بڑے غور نال گل سنیو جے، یا کسے بھین دے بھرا ہو نا تے بڑی توجہ نال گل سنیو جے، تہاڈے بڑے کم آوے گی۔ اور اس پیغام نوں اگے شیئر لازمی کریو تاکہ جنہاں نوں نہیں وی نا پتہ، اوہناں تک وی گل اپڑ جے تے کاش اوہناں نوں سمجھ آ جائے کہ میں کہنا کی چاہنا۔ دو کڑی منڈا سن تے اوہناں نوں آپس دے وچ ہو گیا پیار، لو، محبت، عشق ہو گیا۔ تسی میرے نالوں بہتے سیانے ہو، ویکھن آلے وی، سنن آلے وی، بہتر سمجھدے ہو۔ تہانوں اس گل دا پتہ ہے کہ ایس دور دے وچ کس چیز دا ناں محبت رکھیا گیا ہے، لوکی کیہڑی شے نوں پیار آہندے نیں، کیہنوں لو آہندے نیں پئے۔ میں اگر مزید ایہدی وضاحت نہ کراں تے تسی سمجھ ہی گئے ہو۔ اوہناں نوں آپس چ ہو گیا پیار، محبت ہو گئی۔ ہن ایہہ جیہڑی کڑی ہے نا، ایہہ منڈے نال سچی مچی دلوں پیار کردی، بغیر کسے لالچ توں، بغیر کسے مطلب توں۔ ایہہ اوہدے نال نا اوہدی چاہت کردی۔ ایہہ جیہڑا جوان ہے نا، ایہدا ذہن گندا سی، ذہنی طور تے بندہ اچھا نہیں سی، ایہدی نیت چ فتور سی۔ ایہہ کڑی نوں آکھن لگا بھئی توں میرے نال سچی مچی پیار کرنی ایں؟ اوہ آکھن لگی، میں تیرے واسطے مر وی سکنی۔ ایہہ انھی، بولی، گونگی جیہی ہو گئی، مطلب بے بس ہو گئی۔ آکھن لگی، مینوں جو توں آکھیں میں تیرے واسطے کرن نوں تیار ہاں، میں تیرے نال پیار، لو کرنی اے۔ اوہ آکھن لگا، جے میرے نال پیار کرنی اے تے اج راتی مینوں مل۔ ایہہ آکھن لگی، کرماں آلیا، شادی شودی ہو جاوے گی، کوئی ترتیب انج دی بنانے آں کہ شادی توں بعد ملاں گے، پہلاں کیویں؟ ایہہ آکھن لگا، نہیں، جے پیار کرنی اے سچا تے مینوں ثبوت دے، مینوں مل راتی۔ اوہ آکھن لگی، فیر کی ترتیب بنی؟ ایہہ آکھن لگا کہ توں اپنے گھر دیاں نوں نیندر آلیاں گولیاں کھوا کے سوا چھڈ تے میں آ جاواں گا تے رات اسی مل لواں گے۔ خیر، ہن انھی بولی جو ہوئی سی پیار دے وچ، ایہنے آکھیا، ٹھیک۔ ایہہ کڑی نے اپنے گھر دیاں نوں نیندر آلیاں گولیاں کھوا کے تے سوا چھڈیا۔ جدوں سارے سوں گئے نا، تے ایہہ کڑی، ایہہ لڑکی ہن انتظار کرن لگی اپنے عاشق دا کہ اوہنے مینوں ملن آؤنا اے۔ لگی اے فیر اوہنوں میسج کرن تے کالاں کرن، اگوں جواب کوئی نہیں پیا آؤندا۔ بڑیاں کالاں پئی کردی اے، میسج کردی اے، بالکل ریپلائی آؤندا ہی نہیں پیا۔ بیل جاندی اے لیکن اگوں فون نہیں چکدا۔ بڑی پریشان ہوئی، ساری رات ایہنے نا بہہ کے کڈھ چھڈی۔ رات گزر گئی، دن چڑھ گیا تے اوہ جیہڑے جی سن نا، اوہ ہولی ہولی اٹھن لگ پئے۔ جدوں جی اٹھ پئے نا تے اونی دیر نوں اس منڈے دا، ایہہ کڑی دے عاشق دا وی نا ریپلائی آ گیا، کال آ گئی۔ ایہہ آکھن لگی، کی کیتا ای میرے نال؟ میں ساری رات تیرا انتظار کردی رہی ہاں بہہ کے، تے توں نہ جواب دتا، نہ ہی میرا فون چکیا، کی گل؟ اوہ منڈا اگوں کڑی نوں کی آہندا اے؟ آہندا، مینوں سمجھ نہیں آئی۔ راتی روٹی کھادی اے، جو تیرے نال گل ہوئی اے، میں تیار شیار ہویا ہاں بالکل تیرے کول آؤن واسطے نا۔ کھانا کھان دی دیر ایسی نیندر آئی، میں سوں گیا ہاں، ہن ہی اکھ کھلی اے، ساری رات جیہڑا نا مینوں پتہ ہی نہیں لگا، نیندر آ گئی۔ سمجھ آ گئی جے گل دی؟ او سمجھدارو، گل دی سمجھ آ گئی جے؟ ایدھر ایہہ گند پانا چاہندا سی، ایتھے پیا نہیں، اوتھے پے گیا۔ اپنے گھر ڈاکا وج گیا، ایتھے مارنا چاہندا سی، لیکن اوہ کڑی دی نیت نہیں۔ ایتھے پوائنٹ نوٹ کیتے نیں دو تساں۔ ایتھے گند پانا چاہندا سی، ایتھے نہیں پیا، اپنے گھر پے گیا۔ اودھروں اس کڑی دی نیت ٹھیک سی، لیکن ایہہ مجبور سی، بے بس سی، جیویں کیویں کر کے وی، لیکن ایہدی نیت نہیں سی نا ایہہ کم کرن دا۔ ایدھر نہیں ڈاکا وجا، اودھر اپنے گھر کم پے گیا۔ کوئی سمجھ آئی گل دی؟ میں کی سمجھانا چاہ رہیا، میں کی کہنا چاہ رہیا؟ نوجواناں نال میں مخاطب ہاں، یا جیہڑے ویاہے ورے نیں، بال بچڑدار نیں، دھیاں دے پیو نیں تے بھیناں دے بھرا نیں، اوہ ہون دے باوجود وی باہر چولاں مارن نوں نہیں مڑدے۔ کیہڑی شے دا انتظار پئے کردے او؟ کاہدا ویٹ پئے کردے او؟ اک گل میرے ذہن چ رکھیو جے، بڑی دفعہ میں لفظ بول چکیا، جو بیجنا جے اوہ وڈھنا جے۔